بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج بدھ دا دن سی، کل منگل سی، تے کل منگل والے دن تہانوں پتہ بارش وی آئی ہوئی ہیگی سی تے گاہک گھٹ ہیگا سی۔ تے اج نالے فروری دی 26 تاریخ ہے تے تسی بیر ویکھو کہ تہانوں کیسے کیسے بیر نظر، ہن ہر قسم دا بیر آ گیا، دیسی بیر وی آ گیا، اوندا وی انشاءاللہ پتہ کراں گے، سیو بیر وی آ گیا، ایندا وی پتہ کراں گے۔ دوسرا جیہڑا عام بیر چلدا، اوندا وی ریٹ the پتہ کراں۔ بھائی صاحب، ایہہ جیہڑا سیو بیر ہے، ایندا کی ریٹ ہے؟ ایہہ 600 روپے دھڑی۔ 600 روپے دھڑی۔ تے جیہڑا دوسرا پیا؟ اوہ 400 جے، اوہ وی 400 جے، اوہ 300۔ اج تاں ماشاءاللہ انج دکان سجائے، پرانی یاد تازہ کرا دتی جے، جیویں امب نہیں جوڑدے ہوندے سی۔ ماشاءاللہ کھجور وی آ گئی ہے۔ کھجور وی آ گئی ہے، ماشاءاللہ جی۔ وی آ گیا، انار پھلی وی آ گئی۔ ماشاءاللہ جی، انار پھلی وی آ گئی۔ سر، انار پھلی کی ریٹ ہے؟ ایہہ انار پھلی بھائی جان جی 300 توں لے کے 500 روپے کلو تک۔ ایندا کی فائدہ کوئی ہوندا ہے؟ ایہدا بھائی جان جی فائدہ ہے، شوگر واسطے بہت بہترین ہے، معدے واسطے، اس توں بعد خون واسطے بہت بہترین ہے۔ ایہہ سارے پاکستانی کھجور ہے؟ ہاں جی، ایہہ پاکستانی۔ سر، ایہدا ریٹ کی ہے پاکستانی کھجور دا؟ ایہہ کھجور the rate شروع ہو رہیا بھائی جان جی 8000 توں لے کے تے 25,000۔ 8 توں لے کے 25,000 تک شروع ہو گیا۔ سا واہوا مال آیا کہ بس تھوڑا بہت ہے؟ سارے لے کے اس وار پہلے والے کم نہیں ہوئے۔ کیونکہ ہن ماشاءاللہ روزے تاں سر تے آ گئے۔ اس طرح ہی۔ ماشاءاللہ تہانوں پتہ ہے کہ اج میں بڑے دناں بعد جیہڑا نا مالٹے والی سائیڈ تے آیا، تے مالٹے دا وی ریٹ انشاءاللہ پتہ کرنے آں کہ مالٹے دا کی ریٹ ہے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال ہے؟ حاجی صاحب، کنے دی پیٹی؟ 1800 روپے دی۔ حاجی صاحب، وچے کنے؟ 60؟ جی ہاں۔ 60 دانے؟ 2000 دے 48۔ ایہہ 2000 دی؟ 48۔ 48 دانہ 2000 دی ہے، 60 دانہ جیہڑا ہے اوہ 1800 روپے دی ہے۔ دیکھو جی، بڑے دناں بعد جیہڑا نا اج اسی مالٹے والی سائیڈ تے آئے سی۔ مالٹا لیکن تیز ہی ہے، مالٹا نہیں سستا، مالٹا ذرا جیہڑا نا اوہ تیز ہیگا۔ چیک کر، دکھا کلو۔ جی سر، میں کلو دکھا رہا ہوں۔ سر جی، 48 دانہ ہے کہ ایہہ اینکر مارکا، اوہناں کول سوشل میڈیا تے چیک کرن، 2600 روپے دا وکدا پیا ہوئے۔ تے ایتھے منڈی دے وچ آ گیا 1800 روپے دا۔ سر جی، کوئی پچھے تے اپنا نمبر دے چھڈو وچ فیر۔ 03943030610، حافظ اویس، دکان نمبر 34 دی بیک سائیڈ تے ساڈیاں گڈیاں لگیاں ہوئیاں۔ سر جی، کسے وی لینی نا تے سر ہوراں نال رابطہ کرن، ریٹ پچھن، ریٹ پچھ کے جیب وچ پیسے پا کے آون تے سکون نال مہربانی کرن، آ کے لے جاون۔ ہاں، بالکل، بالکل۔ جی سر۔ کہ ماشاءاللہ اس سائیڈ تے سارا جیہڑا نا رلا ملا رجحان ہے، خربوزہ وی ہے، موسمی وی ہے، مالٹا وی ہے، تے اسے طریقے ساریاں چیزاں دا، کیونکہ ساڈا کم ہے روزانہ دا جیہڑا نا ساریاں چیزاں دا پتہ کرنا۔ اج تاں ماشاءاللہ واہوا جیہڑا نا گڈیاں وی واہوا آئیاں ہوئیاں نیں سودیاں دی، کیونکہ ہین مختلف۔ ایہہ نہیں بھئی اکے چیز دیاں جیہڑیاں ہون نا، اوہ نہیں چیز ہے، مختلف چیزاں نیں، جس طریقے مالٹا وی ہے، خربوزہ وی ہے، موسمی وی ہے، گریپ فروٹ وی ہے، ایسے طریقے ساریاں چیزاں the rate جیہڑا نا کوشش کراں گے کہ پچھن دی۔ اچھا سر، پیٹی دسو نا ذرا، اج بڑے دناں بعد میں آیا مالٹے والی سائیڈ تے، تے کنے دی پیٹی سر؟ ایہہ 80 دانہ اے 1300، ایہہ 60 دانہ اے 1450۔ سر جی، اوہ ریٹ دسیا جیہڑا بالکل ویچن والا ریٹ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہی ریٹ دس رہے تہانوں۔ کیونکہ پچھے لوک 60 دانہ 1800، 2000 دی وی ویچدے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ فیر ایہہ تسی کیویں اینے دے ویچ رہے ہو؟ اوہ ذرا وڈی پیٹی ہے۔ اچھا، اچھا۔ ایہہ ذرا تھوڑی درمیانی ہے۔ کھچویں پیٹی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ صحیح ہے۔ ہور ٹھیک؟ دعاواں۔ خوش ہو؟ جی ماشاءاللہ خربوزہ ہے۔ خربوزے دا وی انشاءاللہ کوشش کراں گے ریٹ پچھن دی، کیونکہ خربوزہ جیہڑا اچھا خربوزہ ہے نا، اوندا بہت ریٹ ہیگا۔ تے جیہڑا عام جیہڑا نا، اوہ بارے دا ذرا آ رہیا، لوک لے جا رہے ہن، خوش ہو کے لے جا رہے ہن۔ لالا، کنے دی پیٹی؟ کنے دی پیٹی؟ 400 دی۔ 1400 روپے دی۔ وزن کنا کو ہوئے گا سر؟ 13-14 کلو ہونا ہے۔ دیکھو جی، 1400 دی پیٹی، 13-14 کلو وزن ہے اس دا۔ ٹھیک ہے نا؟ اگے موسمی ہے، موسمی اس ٹائم تہانوں پتہ ہے کہ موسمی وی مہنگی ہو چکی ہے۔ موسمی دا ہن اوہ ریٹ نہیں ہے کہ جیہڑا جیویں پہلے والا ہیگا سی نا، 600-700، 600-700، اوہ ریٹ نہیں۔ ہن موسمی دا وی تھوڑا جیہا ریٹ جیہڑا نا ودھیا ہویا ہے کہ موسمی دا کی ریٹ۔ السلام علیکم سر۔ سر جی، موسمی کنے دی جالی ہے؟ موسمی 80 دانہ ہیگی جی تقریباً 600 دی، 60 دانہ 700، 750، مال دے حساب نال ہے۔ چھوٹی جالی 700 دی، اوہ پچھے 750 دی وڈی۔ اچھا، اچھا، اچھا۔ دیکھو جی، ایہہ تاں موسمی the rate ہے نا 600، 700، 750 تے، یعنی کہ مختلف ریٹ وچ ہے۔ کیونکہ مال دا وی فرق ہوندا اے، جیہو جیہا مال ہووے فیر اوہو جیہا جیہڑا نا ریٹ we اگے اوہ لاندے نیں۔ سر جی، السلام علیکم۔ سر جی، ہن مالٹا تاں اینڈ ہو گیا۔ ہیں؟ مالٹا دیاں گے پورے روزے تہانوں۔ اچھا، ماشاءاللہ۔ دیکھو نا ساڈے کول مالٹا۔ میں کہندا جی، کیا بات ہے، زبردست ہے جی۔ ہیلو۔ ماشاءاللہ، سبحان اللہ جی۔ حاجی صاحب، ایہہ کنے دی پیٹی؟ 1850، 60 دانہ؟ 42 دانہ۔ اچھا، حاجی صاحب، ایتکی خربوزہ نہیں لایا جے؟ خربوزہ انشاءاللہ ساڈا عید توں بعد ہی چلے گا۔ ماشاءاللہ جی، حاجی صاحب ہوری سانوں دکھا رہے نیں ذرا، تسی ویکھو برابر دا دانہ، 48 دانہ ہے۔ 42 دانہ سر؟ 42 دانے۔ تے کنے دے سر پیٹی؟ 1850۔ 1850 روپے دی۔ کیونکہ لالے ہوری کہندے نیں بھئی اجے جیہڑا نا انشاءاللہ تہانوں اسی پورے روزے کھواواں گے، عوام نال جیہڑا نا پورا تعاون کراں گے۔ نہیں، اگے وی پیار کردے نیں، ایہدے شک کوئی نہیں، حقیقت گل اے، ایہہ حقیقت گل اے۔ ہے وی تازہ۔ ہے وی تازہ۔ انشاءاللہ، اللہ خیر کرے۔ دیکھو جی، اگے رلے ملے سودے اج ہن، کیونکہ سب ساریاں چیزاں نیں اس سائیڈ تے لگیاں ہوئیاں۔ پیٹیاں والیاں جیہڑیاں نیں، خربوزہ وی ہے، جس طریقے خربوزہ ہے، موسمی ہے، مالٹا ہے، گریپ فروٹ ہے۔ سپر وی آئی پی، ڈبل سپر وی آئی پی۔ سر جی، ایہہ وی دس دیو ہے کنے دا، ایہہ تاں دس دیو۔ ایہہ جناب، جس طرح خربوزے اس طرح دے پے نیں میرے بول۔ ایہہ گل تاں بالکل، ایہدے کوئی شک نہیں۔ خربوزے جیہڑے نیں اوہ چنگے نیں، ماڑے دے ماڑا مُل، چنگے دا سر، چنگے دا کی ریٹ ہے تے ماڑے دا کی ریٹ ہے؟ چنگا بھاویں جیہڑا نا 1800، 2000 روپے دا وکدا پیا تے 1800 توں، 2000 توں لے کے تے 700، 750 روپے دا۔ تن تہہ۔ اجے سندھ دی؟ ایہہ سندھ دی۔ جدوں پنجاب ہویا تے فیر تساں بھلوانیاں وی کھانیاں۔ فیر پھرنیاں، پھرنیاں، نوٹ تے سندھ والے لے لینے اکٹھے کر کے، پنجاب والے فیر رہنے وچارے اوتھے دے اوتھے۔ ہاں؟ جدوں گوبھی لوکاں مربیاں دے مربے واہی چھڑی۔ ہاں جی۔ جدوں پنجاب دی واری آندی، فیر چڑیاں وی کھان لگ پیندیاں۔ ایویں گل ہے نا؟ تے جنا تک پنجاب نہیں ہے، اونا تک چڑی نوں وی ایتھوں نہیں ڈنگن دیندے کہ یار ایہدا بیج ہی کھا لوے چڑی وچاری، ہے۔ ایویں گل ہے کہ نہیں؟ چڑیاں وی اج کل دیاں امیر نیں۔ سر، ایہہ تاں تہاڈی گل بجا۔ پتہ نہیں ہیگا، 50 روپے کلو وکدا پیا۔ ہاں، ایہہ تاں گل ٹھیک ہے۔ چڑیاں شڑیاں کیڑیاں وی کھاندیاں پیاں۔ بالکل۔ ماشاءاللہ جی، اگے وی ویکھو نا، ریٹ جیہڑا نا، اوہ اسی تہانوں پچھا دینے۔ فیر لالا، ایہدا کی ریٹ ہے؟ اگے نالوں سستا ہو گیا۔ تے ایہہ سیو بیر؟ یعنی کہ تھوڑے تھلے آ گیا، فرق پے گیا موسم دی وجہ توں۔ روزے لاگے آنا، فرق پین لگ پیا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ روزہ گھٹ جاندا نا، فیر۔ اچھا، اچھا، اچھا۔ چلو، چل مارو۔ ماشاءاللہ، ایہہ ایکسپورٹ دا مال اگے پیا، ایکسپورٹ دا مال تہانوں پتہ کہ بہت مہنگا ہوندا ہے۔ دوسری گل، اسی ایہہ گل لوکاں نوں آکھنا چاہنے آں کہ جس بندے نے 4 کلو خربوزہ لینا، بھئی اوہ سدھا منڈی آؤ نا، تہانوں پیسے تہاڈے ادھے یعنی کہ چھٹ جان گے۔ تسی اوتھے لیندے نیں 200 نوں، تہانوں ایتھے مل جاوے 800، 800 نوں پوری پیٹی مل جاوے 12-13 کلو دی، تے اوہ فائدہ نہیں ہے؟ منڈی آؤ، نالے منڈی دی رونق ودھاؤ، نالے منڈی والیاں نال ملو آ کے، تہانوں روزانہ دی بنیاد توں پتہ وی لگدا رہوے اس چیز دا کہ بھئی منڈی وچ کس طریقے سودے وک رہے نیں، اگے پرچیز وچ کی وک رہے۔ تھوڑا جیہا رجحان منڈی آنے آ کے کیتا کرو۔ 15 کلو وزن تول کے۔ 1500 دا۔ سر، کنے دا ہے؟ 1400 روپیہ بھائی۔ 1400 روپے دا، 14 کلو جی۔ 100 روپے کلو جی۔ دیکھو، ایتھے 100 روپے کلو ایتھے پے رہیا ہے۔ جیہڑا تھوڑا جیہا ماٹھا ہیگا، اوہ 40، 50، 40، 50 ایتھے پے رہیا ہے۔ اگے تسی 100 خریدو گے تے 50 اوہناں نوں دیو گے، ٹھیک ہے نا؟ اگر تسی 4 کلو لیندے نیں، ایتھوں آ کے خریددے نیں، تہانوں 400 روپیہ سدھا چھٹ جائے گا۔ ہاں، باقی تہانوں انشاءاللہ پورا ماحول وی دکھا رہے ہاں کہ ویکھ لو کس طریقے اگلے محنت کر کے بیٹھے ہوئے نیں، کس طریقے اگلے پورا ماحول بنا کے بیٹھے ہوئے نیں۔ مال اس ٹائم جیہڑا نا خربوزے دا تقریباً زور ہو چکا ہے۔ اس ٹائم تقریباً جیہڑا نا خربوزے دا زور ہو چکا ہے۔ اگاں ویکھو، اللہ سوہنا خیر کرے، روزیاں چ کی بندا ہے، کی مسئلہ کہ نال کوئی ہور آئٹم نال رلدی ہے۔ اگر جے کوئی آئٹم نال ہور رلی تے انشاءاللہ اسی تہانوں اوہ وی آگاہ کراں گے کہ کوئی ہور آئٹم رلی ہے، کیونکہ ساڈا صرف مقصد ہوندا ہے کہ تہانوں ایہہ آگاہ کرنا کہ بھئی ایتھے the rate کی، باہر the rate کی، فرق کنا ہے۔ ٹھیک ہے نا؟ اس فرق دی بنیاد تے تسی منڈی آؤ نا، منڈی تسی اگر 4 کلو لینا ہے تے بھئی ایتھوں تسی پیٹی آ کے خرید سکدے ہو۔ پیٹی خریدو تے 2، 3 تے 4 دن کھاؤ گے سکون نال، امن نال، کوئی پریشانی نہیں ہوئے گی۔ جے اگر تسی 4 کلو ہی لے کے کھا لو تے فیر فائدہ تے کوئی نہیں ہے۔ تہاڈا کم اوہنوں 3-4 دن کھاؤ، سستا سودا لے کے اوہنوں 3-4 دن کھاؤ اس۔ ماشاءاللہ، فی الحال تاں تہانوں اسی بیراں the rate تاں پچھا دتا، کیونکہ اگے ویکھو، کیونکہ ہن بیر ہی چلنے نیں اگے جیہڑا نا، اوہ مہینہ ڈیڑھ مہینہ جیہڑا نا، اوہ بیر ہی چلدے رہنے نیں انشاءاللہ۔ اگے فیر جدوں کوئی ایسی چیز تبدیل ہوئی تے فیر انشاءاللہ اسی اوہ وی دساں گے تہانوں۔ ماشاءاللہ جی، اج اک تحفہ ہور وی آ گیا، چٹا خربوزہ، جیہڑا چٹا خربوزہ ہے نا، اوہ وی آ گیا۔ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ جی، چٹا خربوزہ آ گیا۔ چٹا خربوزہ جیہڑا ہے نا، اوہدی وی آمد ہو گئی ہے۔ انشاءاللہ اگے اگے ویکھ ماحول کیسا بندا، ٹھیک ہے نا۔ روزیاں دے وچ وچ جیہڑا نا، ایہہ ہیگا چٹا خربوزہ، ٹھیک ہے نا۔ فی الحال اجے مہنگا ہے چٹا خربوزہ۔ چٹا خربوزہ شروع ہو گیا اللہ دی مہربانی نال۔ اگے اگے ویکھو، دوسرا جیویں خربوزہ شروع ہویا ہے نا، چٹا خربوزہ وی شروع ہو گیا۔ اگے ماشاءاللہ اج رش بہت سی پیٹی والا، کیونکہ پیٹی والا جیہڑا نا، اوہ 60 دانہ ہوندا ہے، 48 دانہ ہوندا ہے، 42 دانہ ہوندا ہے، 52 دانہ ہوندا ہے، اوہ فیر اوہناں دا مختلف ریٹ ہوندا ہے، اوہناں دا مختلف ریٹ ہوندا ہے۔ کیونکہ ایہہ سائیڈ تے رلا ملا جیہڑا رجحان ہیگا، چیزاں رلیاں ملیاں چیزاں ہے۔ خربوزہ وی ہے، موسمی وی ہے، شکری مالٹا وی ہے، دوسرا مالٹا وی ہے، چٹا خربوزہ وی آ گیا، دوسرا خربوزہ وی آ گیا۔ ماشاءاللہ آہستہ آہستہ جیہڑا نا ماحول پورا بندا جا رہیا۔ تے انشاءاللہ اگے اگے ٹرے وی جانے آں، نالے کجھ چیزاں ہور ہوئیاں تے اسی، جیویں چٹا خربوزہ آیا، اس طریقے کوئی ہور آئٹم آئی تے اسی اوہ وی دساں گے۔ ویکھو اج رش دا عالم ویکھو کہ رش کس طریقے ہے، ٹھیک ہے نا۔ بندے نال بندہ ٹھکیا پیا، کیونکہ کل تھوڑی جہی بارش ہوئی سی، اوہدی وجہ توں جیہڑا سی نا فیر کل گھٹ عوام نکلی سی۔ اج عوام نکلی اک واری، فیر اج رش ہے۔ اسے طریقے جیہڑی اگے ماہ رمضان توں پہلے پہلے جیہڑیاں انشاءاللہ آئٹماں آئیاں نا، انشاءاللہ اسی اوہناں دا بالکل تہانوں دسی رکھساں نالو نال ہی کہ اج ایہہ چیز اج آئی ہے، اج ایہہ چیز آئی ہے۔ ساڈی کوشش ہوئے گی۔ دیکھو نا، تھلے اینا رش ہے کہ تھلے ٹریا وی نہیں جا رہیا، اوہ سائیڈ تے نہیں لنگھا جا رہیا، اینا رش ہے۔